ایویں کرو اگر اتنی صدمے دے اوتے صبر کیتی بیٹھے میری رضا دے اوتے راضی تھیا بیٹھے وابنو لہو بیتن فی الجنہ اللہ کریم فرمے دے اتنے صدمے دے باوجود صبر کیتی بیٹھے فرشتے ول ایویں کرو ان واسطے جنت وچ محل بنانا شروع کر دیو فرمایا جیندا پتر نکھڑ ہوئے جیندی دل دا ٹکڑا نکھڑ گئے تے صبر کیتی بیٹھے اللہ سے فرشتے کو حکم دے رہے دے اللہ کریم فرمائے دے فرشتے ایویں کرو وابنو لہو بیتن فی الجنہ ان واسطے جنت جنا محل بنانا شروع کر دو جنت جن واسطے اعلی کو اعلی محل تیار کرو جو اتنے صدمے دے اوتے صبر جوان کیتی بیٹھے ہاں لجپال نبی دی ذات پاک علماء میرے سونے نبی دے علماء اللہ کریم نے قرآن فرمائے میں قرآن دی آیت جڑی پڑھی ہے اللہ کریم نے فرمایا اذا جاء اجلہم فرمایا جس وقت اجل آندی ہے موت دا وقت مقرر ہے اللہ کریم نے قرآن فرما دیتے آپ آدھے سے یار ایبا کم تھی ونیا تا بندہ بچ ونیا اسادے سے یار فلانے ڈاکٹر کرے بندہ پوج ونیا فلانا ٹیکا لگ ونیا فلانی گولی مل ونیا تا بندہ بچ ونیا لیکن اللہ دا قرآن آدھے کہنا اذا جاء اجلہم لا یستاخرون ساعت ولا یستقدمون اللہ دا قرآن فرمینے جنا موت دا وقت آویں دے فرمایا ایک گھڑی نہ اگی تے دیے نہ پچھی تے دیے ہمیں جڑے ٹیکٹی کے لواوے جیو جا گولیاں کھواوے اگر موت دا وقت آگے فرمایا تو کو نیوی بچا سکتا جے کو رب موت دیونی دے تیرا سے ہاں اللہ جو پال نبی دی ذات پاک علماء میرے سونے نبی دے علماء ان نوجوان دی موت ایویں جو لکھی ہوئی یہی ان دا ٹائم جو آگے حضور دے علماء میرے میٹھے مسلمان پھراو ہر کہیں دے تے موت آنی ہے اج او محمد عثمان اے دنیا کو چھوڑ گئے کل تیری ساری واری بھی آنی ہے اور میں بھی دنیا کو چھوڑ دے قبر چتے لاونے میرے پاک نبی نے فرمایا کچھ تیاری کر قبر واسطے کچھ سنبھل پڑا اج او محمد عثمان پیغام دے گے اسا کو ایو کچھ دسا گے کہ یارو اے دنیا فانی ہے اج میں ویندا پیا کل تہاڈی واری بھی آونی ہے لیکن خالی ہاتھ ویندا پیا اور تساں بھی خالی ہاتھ آوے کوئی شے نال کہنا ہو سی لیکن لجپال نبی نے فرمائے حضور نے فرمایا جنا بندے دے اوتے موت آندی ہے فرمایا انسان دے نال ترے چیزاں ہوں گے فرمایا دو چیزاں قبر تک نال جل گے لیکن ایک ایو جی چیز قبر جی نال تے حشر جی نال ہوندی میرے پاک نبی نے فرمایا جنا انسان دے اوتے موت آوے ترے چیزاں اون نال ہوندیاں دو قبر تک جلدیں سنو کیڑے ترے چیزاں حضور نے فرمایا ایک چیز دا نام ہے اہل و عیال فرمایا اہل و عیال جڑے او بھی قبر تک نال ہوندے فرمایا بھی دوسری چیز فرمایا اوندا نام ہے مال فرمایا مال بھی قبر تک سونا تے تیجی شے کیڑی ہے حضور نے فرمایا تیج ہے نیک اعمال فرمایا اہل و عیال قبر تک جلسن اگی تے نہیں جل سکدے فرمایا تے جڑے نیک عمل کرتے آسی نا فرمایا ایک قبر جی نال نہیں حشر جی نال ہو سکدے ہاں تو لجپال نبی دے غلاماں میرے سونے نبی دے غلاماں جویں مشہور سنی بیٹھے ہوئے کہ میرے پاک نبی نے فرمایا جڑا بندہ قبر وچ ویندے فرمایا ترے سوال فرمایا پوچھا ویندے من رب کا تیرا رب کون ہے ما دینو کا تیرا دین کیا ہے حضور دے بارے پوچھا ویندے ما کنت تقول فی حق ھذا الرجل فرمایا نبی سے دی قبر دے وچ زیارت کروئی ویندی ہے تے پوچھا ویندے کہ اے قبر دے وچ آون والا اے تدسا او دنیا دے وچ محبوب دے بارے کیا کھیندا ہاویں اے کو سننے دی کاکھ دی لجپال نبی دے غلاماں تے جڑا حضور دا دیوانہ ہوندے حضور دا عاشق ہوندے دنیا دے وچ نبی پاک نال محبت رکھن والا ہوندے آدھے فرشتے کیا کھڑے پوچھ دے وے میں تو مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے میں تو سنی ودا ہم جو قبر دے وچ حضور زیارت کرویں دے میں تو قبر وچ آیا بھی ہی واسطے جو محبوب دا دیدار
لجپال نبی دی ذات پاک تے غلاموں میرے میٹھے مدنی سرکار تے غلاموں جڑا بندہ چاہے سوالیں دا جواب قبر دے وچ دے دیندے اللہ کریم فرمیندے فرشتے میرا بندہ سچ آکھس یہ بے نیازا صحیح صحیح جواب دیتی بیٹھے ہن واپس والو اللہ کریم فرمیندے کہنا فرشتے واپس نہ ولو اللہ سیا کیا کرو اللہ کریم فرمیندے ایویں کرو ایندی قبر کو وڈھا جو اللہ سی فرمیندے دی قبر پورا فراخ کر دیو فرشتے ادھر بے نیاز قبر تے اپنے بنائیے رشتہ دار بنائیے یار بنائیے قبر تو کھلی ڈلی ہے بے نیاز ایڈو ہی بچی پئی ہے ایڈو ہی بچی پئی ہے قبر کھلی ڈلی ہے قبر ڈھیر ساری کھلی ہے اللہ کریم فرمیندے اتنا کہنا میں اپنی مرضی پیا کرنا بے نیاز چوکھی قبر کھلی کروں اللہ سی فرمیندے مدہ با سارے ہی فرمایا دید موک ونجے تے قبر مکر جناب صاحب فرمایا اتنا محل بڑا چھوڑو سے دید موک ونجے قبر مکر جناب فرشتے ادھر بے نیاز رب ٹھیک ہے فرشتے دے کو کیری دے فرمایا دی قبر کو اتنا ودھا دے اتنا مومن دی قبر ود ویندی ہے فرمایا دید موک ویندی تے قبر مکر چ نہیں آندی فرشتے ادھر بے نیاز اور قبر تو ود گئی ہے سے اور واپس والو اللہ سے فرماندے کہنا اور ایویں نہ کرو بے نیاز کیا کرو اللہ سے فرماندے وا البسو بلباس الجنہ ایویں کرو ایک جنتی جوڑے تے پواؤ اچھی اچھی بولو چا سارے سبحان اللہ لجپال نبی دے غلاموں تیرے تے میرے پاک نبی نے فرمایا اللہ کریم فرمیندے کچھ جنتی جوڑے پوا دیو بے نیاز ربا ٹھیک ہے جنتی جوڑے پویج گئے قبر بھی فراخ تھی گئی ہے دید مک ویندی ہے سے قبر مکانے چ نسبیاں دی اور جنتی لباس بھی پاتی بیٹھے جنتی جوڑے بھی پاتی بیٹھے بے نیاز اور واپس والو اللہ کریم فرمیندے کہنا فرشتے اگر تیرے بے نیازا ہو کیا کرو فافرشو ہو اللہ کریم فرمیندے ایویں کرو اور چلتی جوڑے پئی بے فرمایا تے